جوئید شوال دا چن چڑیا میں کسی کیا ملن جو آیا کیسے کی کنگن دے شو مارے کینت لیا یا دکھلایا کہ تارے تک ہن چنری تے کہ چوڑی آیا چھڑکایا محمود کہ تو ہے تحفے میں میں گھڑے گئے ہیں تنہایا بہت شکریہ امین سرکانی صاحب تنویر خان سرکانی امتیاز سرکانی عدیل سرکانی نوید خان سرکانی اور جعفر خان یاسر سرکانی صاحب نے دوست دی فرمائش ایک ساڈے مندڑے ہا کھلے وا اساں عید مناو کے دینا اساں عید مناو